فضل الرحمن قائد جمعیت برخ کا دور دوران دے مولانا فضل الرحمن سنا یہ کٹلی دی تزڑنو ترجمان دے مولانا فضل الرحمن قائد جمعیت برخ کا دور دوران دے مولانا فضل الرحمن نب دغا عصر کی یہودو تا عمر دے نب دغا عصر کی یہودو تا عمر دے بدل حریت دے او ایمان دس بن لخ کر دے بدل حریت او ایمان دس بن لخ کر دے دبان دے وطن دا استقلال عظیم پر دے دے مفتی محمود لختی جگر زم پہچان دے مولانا فضل الرحمن سنا یہ کٹلی دی تزڑنو نا فضل الرحمن قائد جمعیت برخ کا دور دوران دے مولانا فضل الرحمن سنا یہ کٹلی دی تزڑنو ترجمان دے مولانا فضل الرحمن قائد جمعیت برخ کا دور دوران دے مولانا فضل الرحمن نب دغا عصر کی یہودو تا عمر دے نب دغا عصر کی یہودو تا عمر دے بدل حریت دے او ایمان دس بن لخ کر دے بدل حریت او ایمان دس بن لخ کر دے دبان دے وطن دا استقلال عظیم پر دے دے مفتی محمود لختی جگر زم پہچان دے مولانا فضل الرحمن سنا یہ کٹلی دی تزڑنو نا فضل الرحمن قائد جمعیت برخ کا دور دوران دے مولانا فضل الرحمن سنا یہ کٹلی دی تزڑنو ترجمان دے